روشنی مک ویسی سورج دی تپش مک ویسی میرے پیر حسین زمین زمین اپنی جات ہلی ہے زمین دی حسین اکبر دی لاش میں برداشت کر سکتی ہوں میں آن دا جسم برداشت کر سکتی ہوں میں قاسم دے گل برداشت کر سکتی ہوں لج پالی کر میں زمین ہو کے بھی علی اصغر دا خون میں حوصلے نال پڑھدا بیٹھا جی بسم اللہ میں زمین میں ہر شے برداشت کر سکتی ہوں مگر علی اصغر دا خون برداشت نہیں کر سکتی زمین کو انکار ہے آسمان مانا نہیں علی اصغر تیرے خون کا کہیں بھی ٹھکانہ نہیں تواڈے ہنجواں دی قسم میرا پیر حسین علی اصغر کو چاہ کے حوصلے نال سنائے اپنے موڈے دی چادر علی اصغر دے چہرے تے پا کے میرا پیر حسین اپنے گھوڑے تے بہ کے واپس گیا ہے اپنے خیمے وچ گئے سوال کرو جعفر قریشی رباب پاک دے خیمے وچ کیوں نہیں گیا بی بی پاک دے خیمے وچ کیوں نہیں گیا میاں بینے دے خیمے وچ کیوں نہیں گیا اپنے خیمے وچ کیویں گیا ہے میرا پیر حسین جلے اپنے خیمے وچ لگی اپنے خیمے وچ گئے او میاں ہولے ہولے علی اصغر پاک دی بھیڑ آ گئی حوصلے نال میں سٹوڈیو وچ بیٹھ کے کیویں پڑھاں میرے پیر حسین دی نکی جئی بھیڑ نکی جئی دی آ گئی ہے بی بی سکینہ پاک کیا ڈٹے سی بابے دی جھولی ہے جھولی وچ علی اصغر ہے انہیں ہولے ہولے بابے دے منڈے دے پچھوں کھڑ کے آدھی ہے بابا اصغر بھاویں تو پانی پی گدے علی اصغر پانی پی گدے میری سین یا گل کیتی ہے میرا پیر فرمیندے تے کو کیویں پتہ ہے فرمیندی ہے بابا اگر روے ہاتھ پیاس ہویا ہولے ہولے علیندی کھڑی ہے میرا حسین فرمیندے دھیا ہولے ہولے کیوں علینی آدھی ہے متن کاکے کنندر بڑی مشکل کاکے پاک کنندر مشکل نہ لئیے کاکے پاک کنندر مشکل نہ لئیے بابا میں کڑے ہو میں چپ کر کے کلوری دنیا نہ نیندر کرنا لاج نیندر کر گے چلو گھٹی پانی دی پی گے میرے حسین کیا کھن فرما اچھا ایویں کر تو بھیرا سنبھال بی بی سکینہ پاک ایویں ہتھاں تے چایا اپنے ہتھاں تے چاہ کے متھا نسی چمیا ہولے ہولے لوریاں بیٹھی دیندی ہے اور جنہ بھیڑی دے بھیرا بیمار ہو میں تے نیندر نہ آوے کئی ویلے نیندر آوی ونجے تا ہولے ہولے کپڑے کو بھی ہلے سن تا ہولے ہولے بی بی ہولے ہولے چاچے عباس دی لاش مبارک اڑے کے آدھے چاچا تو چلی آگیوں میرا اصغر پانی پی گیا اتنی دیر ہولے ہولے وال تھوڑی دیر دے بعد انہیں چینے چینے آدھیا چلو اندہ منہ تا دیکھاں پتہ نہیں کیویں سوسو غلام رسول انہیں چہرے تو نقاب لہایا ہے انہیں نقاب لہایا ہے حوصلے نال سنائے جڑے بے اولاد بیٹھے وے رب کنے اولاد منگو جڑے رینا وچ سندے بیٹھے وے تساں بھی منگ لو علی اصغر دا ذکر ہے کوئی عام ذکر نہیں چہرے تو نقاب لائے بھین ڈٹھے بیرا دی آنکھ کھلی ہے چہرے تے مسکراہٹ بی بی آدھی اچھا ارتا عجیب نندرے میرے بیرا دی اوے اکھی کھولے نہیں تا میرے نال علا میری سین کئی ویلے اے با پاسا چم دیے کئی ویلے اے با پاسا چم دیے کئی ویلے لب چم دیے جلے آکے سی علا 11 مرتبہ بھیڑا کے اصغر علا علی اصغر علا علی اصغر علا وے ہوئے آتا علا
آوے دل وچ خیال ہے جڑا الیندا نہیں مناوا چا جڑا الیندا نہیں مناوا چا ہولے ہولے آدھی اصغر روسی گیا ہے میں تیرے واسطے ساری رات پانی منگدی رہ گئیاں چلو پانی تو مل گئی والقبلائی میں چادر جو گردن تو لہی سی زمین اپنی جات کمبیے آسمان اپنی جات کمبیے چاڑے دی علی اصغر دے ڈال وچ تیر دا نشان جڈے جڈے اصغر دا منہ کریں دیے اصغر پاک دا منہ اڈہی لوڑ ویندا ہے کیا ڈٹھے سی اصغر تے شہید تھی گئے تے میرا پیر حسین اپنے خیمے دے وچ چھوٹی جی قبر بنیندا بیٹھے پوچھو ہی نے علماء کنے ہر کربلا دے شہید دی قبر ہور دے رشتہ داراں بنائی ہے اصغر دی واحد قبر ہے جڑی میرے پیر حسین بنائی ہے تے بنائی آسی ہاتھ نال بنائی آسی کتھاں بنائی آسی اپنے خیمے دے اندر سوال کرو جعفر قریشی کیوں بنائی آسی میرے پیر کو پتا داہی دی شام تھیونی ہے انہیں کمینہ لوگیں خوشیاں نال گھوڑے دوڑاؤن مطلب کئی گھوڑے دے تلنے میرے اصغر پھل دی لاس نہ آونے اپنے ہتھاں نال لاس قبلہ قبر بناؤ حوصلے نال قبر بناون بہے گل چلے قبر بناون بیٹھن میں قربان تھی ونجو میری سین بیٹھی ہے تھی بے میرے پیر حسین قبر بنا کے فرمایا سین سکینہ جی بابا فرمایا میری امانت میں کوڑے میری امانت میں کوڑے بی بی آدھی ایک ہنو اپنی امانت میرے پیر حسینی میں ہتھا نال پتر کو چایا کئی ویلے گل نال لیندے بیٹھن کئی ویلے متھا چندے بیٹھن ہولے ہولے فرمنن اصغر دی بھیڑ جی بابا فرمایا وانی دی ماں کو بھی ساڈا انہی پھپیاں کو بھی ساڈا آمن اصغر دا منہ تا دیکھ گنن میں قربان تھی ونیا بی بی ہولے ہولے گئی آدھی پھپی اماں تائیں اکبر کو پایا ہاں میں اصغر کو پنگھولے وچ جھلایا ہاں پھپی اماں جلدی آ کاکا نکا ڈاڈی بطول دو پیاویں دے آ راڈی کے منہ دیکھ دل بی بی پاک کہیے اس ویلے میرا پیر حسین علی اصغر پاک کو قبر مبارک چ رکھی بیٹھا وہ حسین دا ریسا کوئی نہیں کر سکدا نبوت دے دعوے دار کئی آئے مسلمہ قذاب تو گھن کے مرزے قادیانی تک کئی نبوت رسالت دے ذمہ قبلہ دعوے دار آئے وہ میاں خدائی دعوے کرنا لے فرعون نمرود ورگے بدبخت آئے مگر حسین بنندہ کوئی دعویٰ نہیں کیتا کوئی آکھے میں حسین آتا کی میں پتر دی قبر بنے سی پیاسا ہو کہ میرا پیر حسین زمین کربلا تے میں قربان تھی ونیا میرے پیر حسین زمین کربلا تے جلے اصغر دی میت مبارک لاش مبارک قبر مبارک دے وچ اصغر پاک کو رکھے نے ایڈو قبر وچ علی اصغر آیا ہے اڈو زمین بول پئیے زمین بول پئیے علی اصغر دے قاتل نال کیڑی گل کیتی سی زمین اپنی زبان نال دیے معصوم اصغر تے تیر اپنے دا حرمل کر میزان زمین کیسی گل کیتی ہے معصوم اصغر تے تیر اپنی دا حرمل کر میزان کچھ ظالم خوف خدا دا کر سڈواویں مسلمان کچھ ظالم خوف خدا دا کر سڈواویں مسلمان ایک گھٹ پانی چاڑے ہاں ہے چھوٹا ویر سکینہ دا ایک گھٹ پانی چاڑے ہاں ہے چھوٹا ویر سکینہ دا قرآن بھی نہیں بہت پیاسا ہے لیکن ناطق قرآن بھی نہیں بہت پیاسا ہے لیکن ناطق قرآن کچھ ظالم خوف خدا دا کر سڈوان موسل اگو پڑھا
میں قربان ہو جاواں زمین کربلا لعنت دیکھ کے ارمل والے پاسے گال کریں گے جنگ ہو دی ہے او نال جوانا جنگ ہو دی ہے نال جوانا معصوم لڑن دے لائق نہیں معصوم لڑن دے لائق نہیں پردیس دے وچ ماں اجڑی دی نہ کر جھولی ویران پردیس دے وچ ماں اجڑی دی نہ کر جھولی ویران کچھ ظالم خوف خدا تا کر چھڈواویں موصل کم سن پیاسا علی اصغر کو ڈاویں دے وچ کربل دے کم سن پیاسے علی اصغر کو ڈاویں دے وچ کربل دے پانی دے بدلے ارمل نے ہماری تیر کمان پانی دے بدلے ارمل نے ہماری تیر کمان کچھ ظالم خوف خدا دا کر چھڈواویں نہرا دے ماں بین تسا نہرا دے ماں بین تسا یا ماریا ویر سکینہ دا نہرا دے ماں بین تسا یا ماریا ویر سکینہ دا بے جرم خطا وچ کربل دے لگا ارما کو ارمان بے جرم خطا وچ کربل دے لگا ارما کو ارمان کچھ ظالم خوف خدا دا کر چھڈواویں موصل ذیشان جدا مظلوم سید نے کیتا آپ مدفن اصغر ذیشان جدا مظلوم سید نے آپ کیتا مدفون اصغر ایو دیکھ کے صبر پیو اصغر دا ہے مرسل کل حیران کچھ ظالم خوف خدا دا کر چھڈواں میرے پیر حسین علی اصغر پاک قبر وچ رکھی آئے جڑی قبر آپ بنے نے ہن قبلہ سید زادیاں دے دیاں بیٹھن میرا حسین مٹی بھی سٹیندا بیٹھے قرآن بھی پڑھدا بیٹھے مٹی بھی سٹیندا بیٹھے قرآن بھی پڑھدا بیٹھے مٹی سٹیندا ہے قرآن پڑھدا ہے جلے چہرے تے مٹی سٹن دی واری آئی ہے میں کیویں پڑھاں میں تا بھئی جلے مٹی تے مٹی سٹن پین ایڈو اصغر دا چہرہ گلاب دے پھل وانگو ای واسطے اس کیسر دا ناوی کربلا دا پھول رکھنی وائے میں قربان تھی ونیا میرے پیر حسین علی اصغر دے گلاب دے پھول وانگو چہرے تے ایویں مٹی سٹن پن اصغر دا پیارا چہرہ ہاں کربلا دی تکیرے تھئی اڈو پیو دا دل ہاں ایڈو پیو دا دل ہاں کیویں اپنے پتر دے چہرے تے مٹی سٹے کیا کیتے میرے پیر حسین چہرہ مدینے دو کیتے نے مٹی اصغر دے چہرے مبارک دے سٹی نے تے مدینے وچوں آواز آئی والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین میں قربان تھی ونیا اللہ فرمیندے میں امتحان گھنساں بکھ دا خوف دا کچے مالیں دا پکے مالیں دا مالیں دے گھاٹے دا جنہیں امتحان چا دیتا میرا سونا وال میں اعلان پیا کرنا وبشر الصابرین او صابرین پہ تے حسین صابرین دا سردار ہے پیا اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد اللہ ہنج والی محفل اپنی بارگاہ وچ قبول فرما میرا اللہ وسیم اکائی اسٹوڈیو میں جڑے لوگ تشریف گھنن اللہ انہوں دی آمد بھی قبول فرما اقبال سیدی واسطے دعا کرے سو اللہ کو حیاتی اللہ بچڑا دے اللہ مہربانی فرما سارے محتاب بھائی کو زمانے دے دکھاں تو بچا کوشش کرنے پہ اس پرفتن دور چ دین والے پاسے آمن اور بہت سارے میرے بیان جا کیسٹ ہیں اور انہیں بعد جواری دا انجام آسی
اس موضوعات میں گفتگو کرنی اللہ میرے کو توفیق دے کہ دین دا کم ہو جاوے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے یہاں صلی اللہ کہتے کہتے صبح ہو جائے یا شام ہو جائے مدینے جا کے قصہ تمام ہو جائے اللہ میرے ملک پاکستان دی